السلام علیکم دوستو، پانی جرائے کوڑی والا پہنچے الحمدللہ زمینہ کو سیراب کریندا ودا ہے ماشاءاللہ بہت مزے دا پانی ہے، میٹھا پانی ہے، ایدا تیز ہی نہیں تے ایدا یعنی کہ سلو ہی نہیں، درمیان درجے دا پانی ہے، بہت مزے دا پانی ہے ماشاءاللہ زمینہ سیراب تھینا پین تو دکھینے پین ماشاءاللہ اے کھوکراں کول ہیٹو پہنچا پینے پانی تے انشاءاللہ اے بڑی بھریندی ہے نا اندے بعد والا گنڈی عاشق والیاں دی زمینہ چ ویسی جیرے کہ تیار کھڑے بالکل تے زور شور گھتی ودن اللہ خیر کرے۔ اے پانی بہت مزے دا پانی ہے جویں کہ منہ تو ڈسدا پیا چلدا پیا تھیا تے اے بڑا بھریندا جویں بھی تے وقت لگا ویسی گنڈی عاشق والی ہندو تو اے بڑا تا بھریج گیا تے چاچے ہونی بہت بے صبری نال انتظار کرنے پن کہ گٹی کیڑے ٹائم سا کو ٹوک دے سن تا انہاں دی خوشی بھی ہے تے تھوڑا ایو ہی تھینے پن جو بھئی ٹائم بہت لیندا پیا انشاءاللہ تو گٹی کاپ دینے ٹینشن نہ گھنو 5 منٹاں دی دیری ہے۔ اچھا چاچا تیرو ویسی پانی انشاءاللہ ساڈو ارادہ تا کیتی پن اچھا ہارے ساڈو آسی اچھا ارادہ ہے کہ باقی پہلے ایک لمبر لگاندا او ویسن ساڈو آسی اچھا بات کھاوڑ برادری دا وار ہے کھاوڑ برادری دا وار ہے بے شک انشاءاللہ ساڈو آندا پہ پانی اللہ خیر کرے مہربان ترا گیا بیٹھے ہاں اوندا نمبر پہلے اچھا او کم بعد سارے ٹھیک ہے انشاءاللہ راندے نے آج اللہ پاک راضی تھیا سے اللہ پاک رہاوے تے کہ کو نہیں بہت خوشی ہے یار علاقہ دا مان آباد تھیندا پیا سا کو بہت خوشی تھیندی پئی ہر کیا کوئی بھرا دے جویں اللہ سارو تے راضی تھائے آمین آمین تے اللہ پاک پانی بہ وی آوے ایویں میٹھے آنے خیر دیو میٹھے ہاں میٹھے پانی آنے نا خیر دے تاں دوستو چاچا دی خوشی چیک کرو جویں گٹی کپی سی وات تو دکھے سو واتی نا دی خوشی چیک کرے سنکیا گڈی کبھی نہیں پئی بولے خوش ہیں اللہ پاک بہوں دے نے ہاں گڈی کپو بس گٹی کپیچ گئی اللہ دے حکم نال اے نہیں انہاں جنے دا پانی ولسی پیچھے ہاں انہاں نال دوری موری انہاں نال سٹواؤ ماشاءاللہ دوستو بڑا تو بھریج گئے تے ہن انشاءاللہ گٹی کاپ دیندے پئی نہ کو اے منہ مریندا پیاں نے منہ مرنے تے انشاءاللہ گٹی نو کاپ دینے گنڈی والا کو تاکہ خوشی خوشی نال پانی لاویں تے مزے کریں تے گنڈی عاشق والے دوست جیریانی نو بہت رہ پن اللہ تعالیٰ انہاں کو کامیاب کرے تے اللہ تعالیٰ کوئی ایویں خیر چنگائی دے پانی آویں راندے تے علاقہ دامان آباد تھیندا راوے بہت خوشی تھی ہے علاقہ دامان آباد تھیندا پہ کافی ٹائم دے بعد ان دفعہ پہلی دفعہ علاقہ دامان اتنا آباد تھیندا پہ انشاءاللہ ملتے اگلی ویڈیو دے وچ دے درا سو دامانی شہزادہ اللہ حافظ۔